لقد سمع الله قول الذين قالوا إن الله فقير ونحن أغنياء فقد قال الله تبارك وتعالى في مقام آخر محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سیدی یا حبیب اللہ. معزز خواتین و حضرات، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جامع مسجد سیدہ زہرا سلام اللہ علیہا جمعۃ المبارک دے اس مقدس اجتماع وچ میں نے اس عظیم ہستی دی بارگاہ وچ محبتاں دا خراج پیش کرن دا پروگرام بنایا کہ جڑا نبی پاک دا اتنا عظیم سنگی کسی موقع تے رسول تو بچھڑیا نظر نہیں آیا. بچپن وچ بھی نال لڑکپن وچ بھی نال جوانی وچ بھی نال بڑھاپے وچ بھی نال غدر وچ نال بدر وچ نال اج مدینے جا کے ویکھو تے قبر وچ بھی یہ بندہ ہے کہ جنہیں رسول نال پیار کیتا تے رسول نے دے نال پیار. یہ عظیم انسان ہے جنہیں بارے رحمت عالم نے فرمایا لوگو محمد تے جس کسی نے احسان کیتا میں او دے احسان دا بدلہ دنیا وچ مکا دیتا ہے. ایک اللہ صدیق ہوئے جنہیں احسانہ دا بدلہ قیامت نو خدا ہی چکائے. سبحان اللہ. یہ بندہ ہے کہ جنہوں صدیق خدا نے بھی آکھی ہے تے مصطفیٰ نے بھی آکھی ہے. اللہ حضرت مولا علی کرم اللہ تعالی وجہ کریم حیدر اقرار فرماندے نے میں جدوں بھی میرے سامنے کوئی حدیث بیان کرے کوئی آیت بیان کرے تو میں سختی کراں کہ گواہ لیا کہ واقعی قرآن دی آیت ہے انہیں اپنے کولوں تو نہیں کاٹ لی. گواہ لے کے یا نبی پاک دی حدیث ہے کوئی اور ساتھی گواہی دے کہ میں کول سا میں سنیا سی رسول اللہ نے فرمایا تو دو گواہ لے کے آویں گا تے میں تا مننا گا. حیدر اقرار فرماتے نے قسم پیدا کرنے والے دی اس پوری کائنات میں کو صدیق ہوئے جنہیں جدوں آکھیا میں آکھیا جی آمنا تو خدا بھی سچا کہتا ہے تو مصطفیٰ بھی سچا کہتا ہے میں تھوڑے کو گواہیاں کی مننا. اسی تے آپ شان والے ہو تھوڑیاں گواہیاں تے او آپ دے ہندے ہیں. سبحان اللہ سبحان اللہ.
نبی پاک نے صدیق اکبر نے فرمایا جا ابو بکر زکات فرض ہو چکی ہے، جا لوگوں کو زکات منگو، اسلام کی گڈی چلانی ہے۔ سیدنا صدیق اکبر تشریف لے گئے کہ بستی ایک سردار کہنے لگا یہ مطلب ہے کہ اللہ فقیر ہے اسی غنی ہیں ساڈے کولوں منگدا ہے۔ صدیق اکبر برداشت نہ کر سکے، رکھ کے تماچا ماریا مجھے، تو ہمیں کون ہے میرے اللہ کی توہین کرن والا؟ تو اپنے آپ کو غنی سمجھنا تے اللہ نو فقیر پیا کہنا؟ تماچا سی پھر صدیق اکبر دا دوڑیا رسول اللہ دی بارگاہ، یا رسول اللہ ابو بکر نے مینوں تماچا ماریا۔ حضور نے فرمایا انہیں کدے کسی نے ماری، انہوں نے غصہ ہی نہیں کرتا۔ یا رسول اللہ مینوں لگا نا مینوں اجے تک پیڑ ہو رہی ہے، تو بڑا سخت تماچا فرمایا، چلو بلا کے پوچھ لینے ہیں۔ صدیق اکبر نے بلایا گیا، آقا حکم فرمایا یہ کہندا ہے تو تماچا مارے؟ یا رسول اللہ ٹھیک کہندا ہے میں مارے۔ کیوں مارے؟ یا رسول اللہ میں ایویں نہیں ماریا، انہیں میرے رب نے توہین کی تھی، میں نہیں برداشت کر سکیا کوئی میرے رب نے توہین کرے۔ انہیں آخیا یہ مطلب ہے کہ اللہ فقیر ہے تے اسی غنی ہیں ساڈے کولوں مال منگدا؟ یا رسول اللہ میں برداشت نہیں کر سکیا۔ رسول اللہ نے فرمایا ہاں بھائی تو یہ گل کی؟ انہیں آخیا جی ابو بکر غلط کہہ رہی ہے، میں کیویں کہہ سکنے اللہ کے بارے میں؟ ابو بکر نے کہو کوئی گواہ ہی کے پیش نہیں۔ رسول اللہ نے ابو بکر صدیق وال ویکھیا، ابو بکر شریعت ہی کہندی گواہ تیرے کول ہے؟ اکھاں وچ آنسو آ گئے۔ یا رسول اللہ جنہوں نے بکواس کیتا ہے یہ نوکر غلام موجود سن، میرے نال کوئی سنگی نہیں سی۔ رسول اللہ نے فرمایا میں صاحب شریعت ہوں، شریعت گواہ منگتی ہے، کوئی گواہ ہے تو پیش کر، میں بھی کھانا ہے۔ قدرت کی آواز آئی جبریل یا اللہ حکم دوڑ کے جا یار کو گواہ کی لوڑ پہ گئی ہے۔ میں دس دیا گا ابو بکر ہوئے جنہیں والوں گواہی خدا خود دیتا ہے۔ جبریل نے عرض کی تھی یا اللہ کی گواہ؟ فرمایا وہ کہندے میں نہیں آکھیا، ابو بکر کہندے انہیں آکھیا تو جا کے کہہ لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء۔ ایمان نال سوچو مسلمانوں، جدے وہ خدا بولے وہ دی عظمت تک کیا کہنا؟ اللہ کہندا میں آپ سنے کہندا گواہ منگ لو، گواہ دی لوڑ ہی کوئی نہیں، میں آپ سنے نے بکواس کیتا انہیں آپ۔ اللہ کروڑا رحمتہ نازل کرے علامہ سائن چشتی رحمت اللہ علیہ۔ سائن چشتی کہتے ہیں شان صدیق اکبر پہ قربان میں، شان صدیق اکبر پہ قربان میں، رازدار رسالت کی کیا بات ہے، بولو رازدار رسالت کی کیا بات ہے، شان صدیق اکبر پہ قربان میں، رازدار رسالت کی کیا بات ہے، جس کو صدیق ہے مصطفیٰ نے
کملی والے کی جس کو رفاقت ملی، کملی والے کی جس کو رفاقت ملی، سب صحابہ کی جس کو امامت ملی، کملی والے کی جس کو رفاقت ملی، سب صحابہ کی جس کو امامت ملی، وہ سب سے پہلی ہے جس کو خلافت ملی، سب سے پہلی ہے جس کو خلافت ملی، اس کے تخت خلافت کی رفاقت ملی، سب صحابہ کی جس کو امامت ملی، سب سے پہلی ہے جس کو خلافت ملی، اس کے تخت خلافت کی کیا بات ہے، غار ہے یا کہ جنت کی گلزار ہے، غار ہے یا کہ جنت کی گلزار ہے، ایک طرف یار ہے ایک طرف مار ہے، غار ہے یا کہ جنت کی گلزار ہے، ایک طرف یار ہے ایک طرف مار ہے، وہ زہر پاؤں میں زہر پاؤں میں زانو پہ دلدار، غار ہے یا کہ جنت کی گلزار ہے، ایک طرف یار ہے ایک طرف مار ہے، نقشہ کیے زہر پاؤں میں زانو پہ دلدار ہے، تیری صدیق قسمت کی کیا زہر پاؤں میں زانو پہ دلدار ہے، تیری صدیق قسمت کیا بات ہے، ایک دعا منگی علامہ صاحب نے، میرا دل ان کی الفت سے آباد ہے، کملی والا نبی جس کا دعویٰ، میرا دل ان کی الفت سے آباد ہے، کملی والا نبی جس کا داماد ہے، اور جن کی بیٹی بنی مومنوں کی ہے ماں، ان کے شرف و کرامت کی کیا بات ہے، جن کی بیٹی بنی مومنوں کی ہے ماں، ان کی شرف و کرامت کی کیا بات ہے، اور سنو علامہ نے کیا منظر کشی کی تھی، ساری خلقت کی رحمت سمیٹے ہوئے کس جگہ پر ہے صدیق لیتے ہوئے، صدیق اکبر کتنے لیتے تھے، رسول اللہ دے روضے اور رسول اللہ دے روضہ کی میں نہیں کہندہ رسول اللہ پر پوچھنے فرمایا ما بین بیتی و منبری
روضۃ من ریاض الجنہ. اللہ مدینے لے جائے تے نبی کریم دے روضے دی اج بھی یہ لکھی ہوئی ہے ما بین بیتی و منبری، میرے گھر تو لے کے میرے منبر تک جتنی جگہ روضۃ من ریاض الجنہ، جنت دیاں باغاں وچوں باغ میرے گھر تو لے کے میرے گھر ماں بہنا بیتی میرے گھر تو لے کے سجنا یہ جڑا گھر نبی اپنا گھر پیا کہندا ہے یہ اجڑا کدا ہے؟ یہ تے اماں عائشہ صدیقہ دا اجڑا ہے نا. صدیقہ تیرے مقدر تو قربان تیرے گھر نبی اپنا گھر پیا کہندا ہے، گھر والی دا گھر نہیں ہویا. ما بین بیتی و منبری، میرے گھر تو منبر تک جتنی جگہ روضۃ من ریاض الجنہ. صدیق اکبر دی قبر کتھے؟ حضور دے روضے وچ. فاروق اعظم دی قبر کتھے؟ حضور دے روضے وچ. کوئی میرے کو پوچھے پیر جی تہاڈا ایڈریس کی ہے، میں اپنا مکان نمبر دساں گا، اپنا محلہ علاقہ دساں گا. کوئی تہاڈے کولوں پوچھے تسی اپنے اپنے ایڈریس دیو گے، ہر بندہ اپنا پتہ دے گا. میں کہنا رب توفیق دے نا راتی رضائی چ منہ پا کے نا دل دیاں تاراں ملا کے صدیق و فاروق کو ذرا پتہ پوچھے. اے رسول اللہ دے سنگیت تہاڈا ایڈریس کی پتہ کی ہے؟ تیرے کان وچ آواز آئے گی ساڈا پتہ پوچھن دی لوڑ ہی کوئی نہیں، کملی والے دا بنگلہ پوچھ کے آ جاویں گھر ہی کوئی رہندے تے. صدیق اکبر بھی جنت وچ لیتے کہ فاروق اعظم بھی جنت وچ لیتے. اللہ میں حیران ہونا انہاں بد نصیباں تے جڑے صدیق و فاروق نوں جہنمی کہندے. کوئی چند وال منہ کر کے تھکے گا نا تے تھک بے ایمان دے منہ تے واپس آ جائے گی. چند تے تھک نہیں پہنچے گی، وہ تے پہلے ہی جنت وچ لیٹے ہوئے نے. رب دا قانون کی ہے جی؟ علماء کو پوچھو قانون دنیا چ کرو نیکی، یہ دنیا دار العمل ہے تے دار الجزاء قیامت. ایتھے عمل کرو کہ اوتھے تانوں جزا ملے گی اس عمل دی. دنیا دا حاجی نمازی متقی پرہیزگار حج کر ہر سال کر نفل پڑھ تلاوت کر پھر مر جا، پھر قبر چ لیٹ، پھر قیامت دی انتظار کر، پھر سورہ اسرافیل پھونکیا جائے گا، پھر تو قبر چ باہر ایک حشر دا میدان ہوگا، پھر عدالت لگے گی، پھر پائی پائی دا حساب ہوئے گا. یہ نیک ہوئے ہوں تو جنت مل جائے گی، یہ برا ہوئے ہوں تو جہنم جانا پڑے گا. صدقے جاواں رسول اللہ نے غلاماں دی عظمت کو نبی پاک نے فرمایا او میرے محبوب دیا نوکرا، او میرے محبوب دیا منگتیا، یار دے نام پیچھے جان دے نا ایک کو جھوٹا لے کے ڈائریکٹ جنت چلا جائے. نہ انتظار ہے نہ حساب ہے نہ کتاب ہے. صدیق و فاروق نے مقدر دیکھو اللہ نے فرمایا لوگ تھوڑے تے بکواس کریں گے، کوئی تھانوں کچھ آکھے گا کوئی کچھ آکھے گا، کوئی تھوڑے تے لعنتاں بھیجے گا، تسی مرن تو فوراً بعد نہ جنت وچ کملی والے نال جفی پا کے لے وہ تے جنت وچ لیٹے ہوئے. علامہ نے یاد کر دیتی ساری خلقت کی رحمت سمیٹے ہوئے جس جگہ پر صدیق لیٹے ہوئے اس محمد کے حجرے پہ قربان میں، اس محمد کے حجرے پہ قربان میں، رشک فردوس و جنت پہ کیا بات ہے، رشک فردوس و جنت کی کیا بات ہے. ذوق شاہ پرچم اہل سنت رہے، حب صدیق سائم سلامت رہے، جس سے
محبوب خالق محبت کرے ان کی سچی محبت کی کیا بات ہے۔ قربان جائیے رسول اللہ دی عظمت، قربان جائیے رسول اللہ دے مرتبے اور پھر نسبت رسول پان والے دی عزت تو قربان تو صدیق و فاروق کتنے لیٹے نے؟ نبی پاک دے روضے جنتی چ لیٹے ہوئے نے۔ حضرات محترم، ساڈے نبی کریم سرور عالم دی زندگی دیاں دو عظیم راتاں نے اور زندگی دے دو عظیم سفر نے۔ ایک معراج والی رات، دوجی ہجرت والی رات۔ ایک سفر معراج، ایک سفر ہجرت۔ یہ جبریل جو ہے نا، یہ بھی ساڈے نبی پاک دا نوکر ہے، غلام ہے، اور صدیق اکبر بھی حضور دے غلام۔ صرف غلام نہیں، جبریل بھی نبی پاک دا وزیر ہے، صدیق بھی وزیر نہیں۔ جبریل آسمانہ دا وزیر ہے، زمین پہ صدیق وزیر ہے۔ میں پچھلے جو میں کیا سی وزیر بادشاہ دے ہوتے نے، نبی نے دس دیتے میری حکومت ایتھے بھی چل دی ہے اتنے بھی چل دی، حکمران میں نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم اللہ نے یہ دو وزیر عطا فرمائے۔ حضور دی بارگاہ عرض کی گئی یا رسول اللہ یا حبیب اللہ، ایک بندہ فوت ہو گیا، وہ جنازہ آپ پڑھاؤ۔ سرکار مجسم رحمت للعالمین نے انکار تے آقا دی زبان پہ آندہ ہی نہیں، آقا تشریف لے گئے، صفحہ لگ گئی، حضور مسلم فنادل جبریل، جبریل آتے الصلاۃ والسلام علیہ یا رسول اللہ لا تصلی علیہ، جنازہ نہیں پڑھانا، اس قابل نہیں کہ تسی یہ جنازہ پڑھو۔ حضور نے فرمایا ٹھیک ہے جبریل، میں نہیں پڑھوں۔ جبریل واپس ہی گئے تو سیدنا صدیق اکبر نہ جنازے بھی شرکت واسطے دوڑ دے آؤ گے۔ آقا کیوں کھلوتے ہو؟ فرمایا جبریل کہہ کے گئے اس قابل نہیں تساں جنازہ نہیں پڑھا۔ صدیق نے آکھیا میں گواہی دینا اس قابل ہے۔ نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم نے جبریل والی لکھی، ہاں بھائی جبریل تو کہنا اس قابل نہیں، ابو بکر کہتا ہے اس قابل ہے، تم کہنے جنازہ نہ پڑھاؤ، ابو بکر کہتا ہے پڑھاؤ۔ جبریل عرض کرتا ہے یا رسول اللہ پڑھا دیو اس واسطے کہ میں آسمانہ دا وزیر ہوں، یہ زمین دا وزیر ہے، آسمانہ دے معاملات میں بہتر جاننا، زمین دے معاملات ہے تو بہتر۔ سبحان اللہ، یا رسول اللہ یہ زمین دا وزیر ہے، یہ بہتر سمجھتا، یہ گواہی ٹھیک ہے۔ رسول اللہ نے پھر جنازہ پڑھایا۔ یہ شان ہے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی۔ حضرات نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم، ام المومنین سیدہ عائشہ صدیقہ قیامت تک دے مسلمانہ دی ماں رضی اللہ تعالی عنہ دے گھر تشریف لے آئے۔ گرمی دا موسم، رات دا وقت ہے، امام الانبیاء
صدیقہ کائنات دے زانوں تے سر رکھ کے چارپائی تے لے دے ساڈی ماں کدے دعا دا چہرہ ویکھدیاں نے کدے آسمان دے ستاریاں ول دیکھدیاں ام المومنین عرض کردیاں نے یا رسول اللہ میرے ماں باپ آپ تے قربان آقا ایک بات پوچھنا چاہنی ہوں فرمایا پوچھ انہاں آسمان دے ستاریاں جتنیاں تواڈے کس امتی دی نیکیاں اللہ سبحان اللہ نبی دا کلمہ پڑھن والوں میں تواڈے ایمان دے دروازے تے دستک دے کے سوال کرنا ہے کدے صدیقہ دے سوال تے غور کرے اللہ یا رسول اللہ آسمان دے ستاریاں جتنیاں تواڈے کس امتی دیاں نیکیاں نے یہ سوال دسدا ہے کہ ساڈی ماں دا مومنہ دی ماں دا عقیدہ یہ سی کہ ساڈے نبی نو ستاریاں دی گنتی دا بھی پتہ تے قیامت تک ہر امتی دی نیکیاں دا پھر عقیدہ ہوندا نبی نو دیوار تے پیچھے دے لے تے بھائی صاحب سوال کیوں کردیاں یہ سوال کر دیتا تھی نبی پاک ٹوک دے دے مینوں کی پتہ ہے آجا کوئی چھپ کے نیکی کردا ہے کوئی ظاہر نیکی کردا ہے مینوں کی پتہ ہے آسمان دے ستارے کتنے نے ایک محلے دے تارے نہیں گنے ہوندے کہ آسمان اتنا بڑا پوری دنیا میں ستارے چمک رہے ہیں مینوں کی پتہ نہیں رسول اللہ دی بیوی نے مومنہ دی ماں نے پوچھیا یا رسول اللہ ستاریاں جتنیاں کس امتی دی نیکیاں نے رسول نے مسکرا کے فرمایا میرے یار عمر دیاں میرے یار عمر دیاں مائی صاحبہ خاموش ہو گئی سبحان اللہ حضور نے فرمایا عائشہ سچ دس کی پہ سوچ دی سی آقا سوال کیتا جواب مل گیا پتہ لگ گیا عمر بھاجی نے کیا نے اتنی حضور نے فرمایا سچ دس تو سوچ نہیں دی سی کہ میرے ابے صدیق دیاں نیکیاں کی طرح تیرا ہی خیال تھی نا کہ نبی پاک ابو بکر کا نام لینا نام یا رسول اللہ کا واقعی میرے دل میں خیال آیا امام الانبیاء نے فرمایا عائشہ غور نہ سننا پاک پیغمبر دی بات عمر فاروق دیاں ساریاں نیکیاں ایک پاسے تیرے ابے صدیق دی غار والی ایک نیکی عمر فاروق دی زندگی دی ساری نیکیاں تیرے ابے صدیق دی غار والی ایک نیکی ایک بیٹھ ماشاء اللہ ایک نیکی ایک پاسے لوگو ایک کتنی نیکیاں نے عمر دیاں آسمان دے ستارے اور نبی پاک فرماندے نے عمر دیاں ساریاں نیکیاں ابو بکر دی غار والی ایک نیکی دا مقابلہ نہیں کر سکتی پھر میں کی آقا مولی قاسم نانوتوی دی تحریر الناس دی عبارت نو کہ عمل کردیاں امتی نبی دے برابر ہو جاتا ہے بلکہ ود بھی جاتا ہے ساڈا کوئی بنیاں دا ویر نہیں ہے کوئی روٹی جھگڑا نہیں ہے الحب للہ والبغض للہ تو رسول اللہ نے نوکر بن خدا دی قسم میں تیرے دروازے تے چوکیدار بن جاؤں او حضرت عمر دیاں آسمان دے ستاریاں جتنیاں نیکیاں ابو بکر دی ایک نیکی دے برابر نہیں ہو سکتیاں تیرا امت دی ایک دیاں نیکیاں رسول اللہ دے نیکیاں دے برابر ہو سکتیاں یہ شان ہے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی ایک باری نبی پاک نے فرمایا علی جی آقا ایک گل دس یار اگر اللہ تیرے کو پوچھے علی میں تینوں بشر بنانا چاہنا ہے کہ تو
کیوں جا بشر بننا پسند کرے گا؟ حضور نے جبریل کو پوچھا، اگر اللہ فرماوے جبریل میں تینوں لباس بشریت دینا چاہنا ہے، بشرا والی شکل میں آنا چاہنا ہے، دس نا کیڑی شکل تینوں پسند ہے؟ میں دکھانا خدا دی قسم ہے، حضرت جبریل عرض کر دے یا رسول اللہ اگر رب نے میرے کو پوچھیا تے میں کہاں گا بشر بنانا ہی تے صدیق دی شکل نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حضرت محمد ابوبکر صاحب چشتی، کیا بات ہے۔ میرے والد صاحب رحمت اللہ علیہ بڑے پیار نال پڑھتے سن کہ کوئی دوجا صدیق آوے تے ویکھاں، بولو کوئی دوجا صدیق آوے تے ویکھاں، کوئی دوجا صدیق آوے تے ویکھاں، کوئی مرتبہ غار پاوے تے ویکھاں، کوئی مرتبہ غار پاوے تے ویکھاں۔ کون صدیق اکبر نبی دی نبوت دا پہلا گواہے، سب تو پہلے جنہیں رسول اللہ کی تصدیق کی تھی اس کا نام ہے ابو بکر صدیق، عاقل بالغ مرنا میں نبی دی نبوت دا پہلا گواہے، انعام کی ملیا نبی نال صدیق دی خوابگاہ، نبی نال صدیق دی خوابگاہ۔ او صدیق دے بکواس کرن والے ہو تھانوں کی پتہ ہے نبی دی تے اس اتے اج بھی نگاہ نبی دی تے اس اتے اج بھی نگاہ، کوئی اس نو تو اٹھاوے تے ویکھاں، کوئی اس نو تو اٹھاوے تے ویکھاں۔ اللہ کروڑا رحمتہ نازل کرے جناب سردار علی سردار مرحوم دی قبر تے، سردار کہندا ہے اس یار دی بے مثال یاری، اس یار دی بے مثال یاری، دشمن ہون ہزاراں تے نال ہووے، پیار نال سبحان اللہ دے کے اس یار دی بے مثال یاری، دشمن ہون ہزاراں تے نال ہووے، وچ سفر مصیبتاں تنگیاں دے، پین ڈوگیاں غاراں دے نال، اس یار دی بے مثال یاری، دشمن ہون ہزاراں تے نال ہووے، وچ سفر مصیبتاں تنگیاں دے، پین ڈوگیاں غاراں دے نال ہووے، جان ساریاں دی ایسی دھڑکے ہووے، سایہ کرن تلواراں دے نال ہووے، جان ساریاں دی ایسی دھڑکے ہووے، سایہ کرن تلواراں دے نال ہووے، مکی پیار دی گل سردار میاں جے کر بن مزاراں دے نال، دشمن ہون ہزاراں تے نال ہووے، وچ سفر مصیبتاں تنگیاں دے، پین ڈوگیاں غاراں تے نال ہووے، جان
सालियों दी जान सालियों दी ऐसी तड़के होवे साया कर तलवारा ते नाल होवे मुकी प्यार दी गल सरदार दे कर बन मज़ारा ते नाल होवे नबी करीम मस्जिद नबी चो बाहर निकले सज्जे हाथ में सिद्दीक अकबर दा हाथ खबे हाथ में फारूक आज़म दा हाथ मस्जिद नबी दे दरवाजे च खलो गए सहाबा बददुआ दा चेहरा वेख रहे ने यारां दियां यारियां वेख रहे ने नबी करीम ने फरमाया ओ मेरे सहाबा गौर नाल वेख लो जिवें असी मस्जिद विचों इकट्ठे बाहर पे निकलने आ इवें असी क़यामत नूं कब्र विचों भी बाहर जिवें मस्जिद चों बाहर निकले इवें असी कब्र चों भी बाहर निकलांगे जिवें मस्जिद में दाखिल होने इवें असी जन्नत विच भी दाखिल होवांगे अल्लाह खुदा दी कसम है रसूलुल्लाह दी नौकरां नूं अल्लाह एडियां इज्जतां देवेगा वो ते पगड़ियां गिर जाणगियां उन्हां दी शान दा मीनार वेखण ते ये उन्हां दी अज़मत है उन्हां दी शान है रहंदी दुनिया तक कौम उन्हां दी अज़मत नूं सलाम करेगी दोस्तों जमाती उसानी है यो महीने जिस सैयदना सिद्दीक अकबर सैयदना सिद्दीक अकबर का दिन है 22 जमाती उसानी आप दा विसाल मैं अपील करा कोशिश करो उस वक्त तक जितना कुरान पढ़ सकते जितना दरूद पढ़ सकते जितना कलमा पढ़ सकते हर घर वालों सिद्दीक नूं तोहफा मिलना चाहिए घर में खाना जो अल्लाह ने तौफीक दी है पकाओ घर में सारे जी बह के कदम शरीफ पढ़ो वो कलाम सिद्दीक अकबर रसूलुल्लाह दे सदके ये थोड़े तोहफे किथे जाणगे जी हजूर दे रोज़े में जाणगे कुली वाले भी होते थे सिद्दीक भी होते थे अल्लाह ताला उन अजीम हस्तियों नाल प्यार दी तौफीक अता करे कि जिन्हां ने रसूलुल्लाह नाल प्यार कीता अपना तन मन धन मुस्तफा करीम तो कुर्बान करने वास्ते हमेशा तैयार रहे अपना सब कुछ वार दिता रसूल तन वार देवा मैं मन वार देवा मदीने दे चंद तो मैं चन वार देवा आशिक कहंदा मदीने दे कंडे जे मिल जान मैनू ओ मैं फुल्लां दा बनिया कफन वार देवा मदीने दे कंडे जे मिल जान मैनू मैं फुल्लां दा बनिया कफन वार देवा अल्लाह ताला दे दरबार दुआ गो हां कि अल्लाह अपने महबूब का सदका आज राती सब नु सिद्दीक फारूक का दीदार नसीब और इस हालत विच करे कि दरमियान विच मुस्तफा होन सिद्दीक होन कब्र फारूक होन ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह मैं इनी वेखे अल्लाह तुझे इश्क नबी दे नामूस रिसालत पे तू कौनैन लुटा दे मेरी जमात एक बहुत बड़े आलिम दीन ने मौलाना मोहम्मद हुसैन भट्टू फैसलाबाद लाहौर तो फैसलाबाद जाओ साडा पनवा आंदा है उत्थे आपदा बहुत बड़ा मदरसा बन रहे और मस्जिद अली मुशान 80-90 लाख रुपया अपनी जेब चो खर्च करके बना रहे हैं बहुत बड़ी मस्जिद बहुत बड़े आलिम दीन ने मेरे बहुत अच्छे दोस्त परसों सुबह उन्होंने फोन आया फोन ते रो के कह लगे मैं थोड़ी देर पहले ख्वाब देखे मैं क्या जी की देखे कह लगे जामे मस्जिद खजूर वाली शाह कोट में खिताब कर रहे हो तुसी कुर्सी ते बैठे हो थोड़े नाल एक बड़ी खूबसूरत कुर्सी खाली पई तुसा तकरीर करदे गा फरमांदे हो लोगों खुदा दी कसम ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह तुसा कलमा पढ़ के कहंदे हो ला इलाहा इल्लल्लाह इस कलमे दी कसम है ए मेरे नाल कुर्सी खाली नहीं एक कमली वाला बैठा है कहते नाल ही तकरीर करदे तुसी खामोश हो गए हो और तुसी दाएं तरफ इस तरह कर गए मैं रोंदा रोंदा उठिया तुम कन्या तो पकड़ के उठाया तुसा उठ के एक बारी अख खोली
تو پھر نال ہی میری اپنی اکھ خواب ختم ہو گئی. میں آخیا یار بھائی بٹو دعا کرنا میری پہلی تقریر جہی ہوگی نا وہ منظر سامنے آ جائے. ایسی موت تو ہزار زندگیاں قربان. نبی اکرم نور مجسم اگر کرم کر دے مہربانی فرما دے اس تو بڑی کی بات ہے. اللہ سب نو حضور کا پیار عطا کرے, اللہ کی محبت عطا کرے. یہ دنیا بے وفا دنیا سچی بات ہے. اتنے رہ کے کی کر میرا دل کر رہا ہے میں جلدی اپنے آقا کے کول پہنچا. قسم میرا دل کر رہا ہے اور میرے یقین ہے وقت آنا ہے کہ کل قیامت ہوں سارے نبی بھی ہون گے, رسول بھی ہون گے, صحابہ بھی ہون گے, آل بیت بھی ہون گے. کدی آقا نے میرے کہہ دیتا نا ابو بکر ہوں میرے سامنے کھلو کے در تقریر کر قدر جاگ جائے گا. اللہ حضور کا پیار, حضور دی محبت, حضور دی لگن عطا کرے. خدا اس مسجد نو آباد رکھے. آباد کرنے والے مینوں سارے ناماں تے سرکار دا سبحان اللہ. مینوں سارے ناماں تے سرکار. میرا یہ روحانی بیٹا ہے محمد علی بڑا ہے, اللہ سلامت رکھے. بس ایک شعر اور یہ بڑے پیار میں مینوں سارے ناماں تو سرکار دا نام سونا پہ جائے. مینوں سارے ناماں تو سرکار دا نام سونا مینوں سارے ناماں تو سرکار دا نام سونا. مسجد میں بیٹھ کے پڑھنا بڑا آسان ہے پر اگ دی انگاریاں تے لیٹ کے جسے بھی کنڈے چبے ہون تے نبی کریم دے نام دے گیت گانا ہے بلال دے کرنے سارے ناماں تو سرکار دا نام سونا مینوں سارے ناماں تو سرکار دا نام سونا. سارے جگ دیاں شہراں چوں سارے جگ دیاں شہراں چوں سونے دا نام سونا. سارے جگ دیاں شہراں چوں سونے دا نام سونا. کیوں نعتاں پڑھنے ہیں, کیوں محفلاں کرنے ہیں, کیوں جلوس نکالنے ہیں, کیوں جھنڈے لانے ہیں, رسول دے نام تو کیوں تن من دن قربان کرنے واسطے تیار ہو جانے ہیں اس امید تے کہ محشر دی تبادت وچ سرکار نے آنا ہے. محشر دی تبادت وچ سرکار نے آنا ہے. محشر دی تبادت وچ سرکار نے آنا ہے. ساڈے سر اُتے کر دے سی کملی دی چھاں سونا. ساڈے سر اُتے کر دے سی کملی دی چھاں سونا. ساڈے سر اُتے کر دے سی کملی دی چھاں سونا. اللہ سب حضور دا کرم حضور دی زیارت حضور دا دیدار نصیب کرے. مینوں کل انگلینڈ تو فون آیا تو ایک مائی مینوں کہہ لگی حضرت صاحب میری ایک دعا تساں پہنچانی ہے میں کہی کس دے نام کدے واسطے. تو مائی رو کے کہہ لگے کہ میں ہر جمعے تے نا تہاڈی تقریر لائیو سننی ہے کہ میں اس بچے غلام مجتبی واسطے دعاواں کرنی ہیں کہ پنڈی بہ کے تے ضرور تہاڈا ذکر تہاڈی تقریراں سنا دیندا ہے کہ اسی ایتھے بہ کے تے اپنا رنگ راضی کر لینے ہیں. دعا کرو اللہ تعالیٰ اس بھائی دی عمر دراز کرے. لائیو پروگرام میرے چلا رہے ہیں پوری دنیا
الحمدللہ مشرق و مغرب شمال و جنوب کے اندر دیکھے جا رہے ہیں، سعودی عرب دیکھے جا رہے ہیں، جتنے مینوں تقریر کرنے کی اجازت نہیں اوتھے بھی میری تقریر ہو رہی ہے۔ اللہ برکت عطا فرمائے۔ خدا تعالی عزیزم محمد علی چشتی نو دارین دیاں ساتھاں عزتاں برکتاں۔ کل نماز عشاء تو بعد بری امام شریف میرا خطاب ہے انشاءاللہ تعالی، شان صدیق اکبر رضی اللہ تعالی عنہ۔ تو مولانا اعجاز رسول چشتی نے دربار میں نہیں نال کسی مسجد بہرحال جڑے علاقے اس علاقے تو جمعہ واسطے آندے ہو یا قریب ہو ضرور پہنچنے کی کوشش کریو۔ اللہ تعالیٰ مہربانی فرمائے۔ اور سوموار نو پھر نماز مغرب تو بعد سوہان دے اندر فیض آباد دے نال سوہانے اوتھے جامعہ میریہ نصیریہ دے اندر پروگرام ہے سیدنا صدیق اکبر دے ساتھ۔ اللہ میری تھوڑی حاضری قبول کرے، میری صحت واسطے دعا کی، نکل جائے جان تیرے قدموں، یہی ہے تمنا، یہی ہے آخر سنت۔